میرے محبوب پیغمبر دی اگلی حدیث سنو. میرے پیغمبر نے فرمایا, روایت حضرت ابو ہریرہ نے کیتی ہے, فرمایا دو قسم دے لوگ پکے جہنمی نے, دو قسم دے لوگ. پوچھو کہ کیڑے جے توجہ کرو تے میں دساں. اے میرے پیغمبر دی حدیث ہے, صحیح حدیث ہے اور روایت بھی مسلم دی ہے. فرمایا دو قسم دے بندے پکے جہنمی نے. میرے نبی نے فرمایا ایک وہ بندہ جہنمی ہے جڑا بندہ کوڑا بنواندا ہے اپنے مسلمان بھائی نو ناحق مارن واسطے. آپ فرماندے نے جڑا بندہ ناحق مارن واسطے کوڑا بنواندا ہے نا, کوڑا, اللہ پاک نے ناحق مارن والے بندے نو بھی جہنمی کہہ دیتا ہے. تے اج ساڈے معاشرے اندر کنے کو جناب مسلمان نے جڑے اپنے ہتھاں تو کسے دوسرے مسلمان بھرا دی عزت محفوظ ہے. ساڈے مسلمان بھائیاں دیاں بندوقاں تے کلاشنکوفاں تو کیڑے کیڑے مسلمان مصروف نے. اللہ جاندا سی مسلماناں نے اپنے اوتے توپاں کٹیاں نے, اپنے اوتے. صحابہ کرام کی سن, اشداء علی الکفار رحماء بینہم. سبحان اللہ. ترجمہ آندا ہے, اللہ کرے ترجمہ پڑھن دی بھی اللہ توفیق عطا فرمائے. حدیثاں دا ترجمہ اور قرآن, کم از کم قرآن پاک دا تے ترجمہ مسلمان بھائیو سانو آنا چاہیے نا. ایک عیسائی نو پتہ ہے, ایک مجوسی نو اپنے مذہب دا پتہ ہے, یہود و نصارہ نو پتہ ہے کہ ساڈے مذہب دے اندر سانو ساڈا دین کی کہندا ہے, بھاویں او جھوٹ تے ہی نے. لیکن ایک واحد مسلمان ہے جنہوں قرآن پاک دا ترجمہ تے دور دی گل ہے, نماز دا ترجمہ نہیں ہوندا. نماز دا ترجمہ دور دی گل ہے, نماز ہی نہیں ہوندی. دسو بندہ رووے نہ تے کی کرے. اللہ جاندا ایتھے مجمع دے اندر 100% بندے بیٹھے ہون نا تے 50 تو 70% ایسے بندے ہون گے جنہاں دی نماز ہی نہیں ٹھیک, جنہاں نماز آندی نہیں. دعا کرو اللہ پاک سانو سارے انو دین سکھن دی بھی توفیق دے. اے ہر جمعے سیر سوٹھ کے تے آپاں جناب دین سن کے سنا کے اٹھ جانے ہیں. تے ایک رواجی تے ایک عادت سمجھ کے جمعہ پڑھئے, عادت سمجھ کے زور پڑھئے, عصر پڑھئے, مغرب پڑھئے, کوئی فائدہ نہیں. عادت نہیں سمجھنا, عبادت سمجھنا ہے. جدو اسی عبادت سمجھاں گے بیان دا بھی مزہ آئے گا, جمعہ سنن دا بھی مزہ آئے گا, جمعہ سنان دا بھی مزہ آئے گا. مگر جدو اسی عبادت سمجھاں گے عادت نہیں. میرے پیغمبر نے فرمایا بندہ پکا جہنمی ہے جدا ہاتھ اپنے مسلمان تے اٹھ دے. تے آج کنے کو بچے نے میرے اور تساں دے محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا. تسی حدیث سن چکے ہو, ہن تواڈے سامنے میں مثالاں پیش کرنا چاہنا. خاوند بیوی اتے ہاتھ اٹھاندی پئی ہے تے بیوی خاوند اتے ہاتھ اٹھا رہی ہے. میرے مسلمان بھائیو, اج دے اس دور دے اندر سکا بیٹا اٹھ کے اپنے باپ نو برسٹ ماردا پیا ہے, سکا بیٹا اٹھ کے اپنے باپ نو قتل کردا پیا آئے, سکا ماما اٹھ کے اپنے پانجے نو قتل کر رہے ہیں, سکا پانجا اٹھ کے اپنے مامے نو برسٹ مار رہے ہیں, سکا پتیجا چاچے نو مار رہے ہیں, چچا پتیجے نو مار رہے ہیں, گوانڈی تو تانگے ایک دوسرے دے معاشرے نو انج دا پاں خراب کر دیتا ہے. میرے پیغمبر فرماندے نے او مسلمان نہیں جدے تو دی عزت بھی کسے دی محفوظ نہیں, او دے ہاتھ تو دیا مسلمان بھی محفوظ نہیں. اور دوسرے نمبر تے دو جو اللہ دے نبی نے بیان کی تے پہلا تے اے ہو گیا نا بدبخت. تے دعا کرو اللہ پاک ساڑھے ہتھاں تو مسلمان دی عزتاں بھی محفوظ رکھے, ساڑھے ہتھاں تو کسے نو تکلیف نہ پہنچے, ساڑھے ہاتھ تو کسے مسلمان نو تنگی نہ پہنچے, ساڑھے ہتھاں تو کسے مسلمان نو ازمائش دے اندر کوئی نہ جاوے, ساڑھے ہاتھ تو کسے مسلمان نو تنگی نہ آوے. دعا کرو اللہ پاک ساڑھا اخلاق بہتر کر دوے, اخلاق
اخلاق صحیح ہوئے گا ہاتھ دا استعمال بھی ٹھیک ہوئے گا، جے اخلاق ٹھیک نہیں ہاتھ دا استعمال بھی ٹھیک نہیں ہوئے گا۔ تے میرے پیغمبر نے اگے فرمایا دوسرا گروہ کیڑا ہے؟ فرمایا نساؤن کاسیاتن آریاتن ممیلاتن مائلاتن رؤوسہن کاسنمۃ البخت المائلاتی لا يدخلن الجنت ولا یجدن ریحہا۔ ہن ترجمہ سنو نا، اللہ جاندا ہے حدیث دا ترجمہ سن لگے اب سنان لگے اب بدن بھی کانب جاندا ہے۔ میرے پیغمبر نے فرمایا ایسیاں عورتاں نساؤن کاسیاتن آریاتن، ایسیاں عورتاں میرے پیغمبر فرماندے نے قیامت دے قریب ایسیاں گندیاں عورتاں آن گیاں جنہاں نے لباس پایا ہوئے گا لیکن لباس پان دے باوجود ننگیاں ہون گیاں برہنہ ہون گیاں۔ میں عزتاں سارے دیاں سانجیاں دیاں نے، میری مجبوری ہے میں حدیث دا ترجمہ کرنا ہے، اور جنہیں دین نہیں دسنا اس مبلغ دا کی فائدہ؟ حدیثاں سی نہیں بیان کرنیاں کسے عیسائی تے سکھ نے بیان کرنیاں نے۔ اور نبی پاک فرماندے نے کاسیاتن آریاتن، ایسا لباس تنگ تے بری قیامت دے قریب بیبیاں نے پہنیا ہوئے گا جدے تو جسم ظاہر ہوئے گا۔ اور آقا فرماندے نے کاسیاتن آریاتن مراد ایسا تنگ لباس جدے تو ازا محسوس ہون گیا ازا۔ میرے محبوب پیغمبر نے فرمایا، آپ فرماندے نے سنو سنو لا یدخلن الجنت ولا یجدن ریحہا، تے ایسی عورتاں نو جنت دے اندر جانا تے دور دی گالے، اللہ جنت دی ہوا بھی نصیب نہیں کرے گا، اللہ جنت دی خوشبو بھی نصیب نہیں کرے گا۔ میں ساریاں ماواں بہناں تے فتویٰ نہیں لا رہا، یا اللہ دے نبی دی حدیث ساریاں بہناں بیٹیاں تے فتویٰ نہیں لا رہی، جڑیاں جمعہ پڑھ دیاں نے وہ حیا والیاں ہوندیاں نے، میریاں ماواں بہناں جمعے دا خطبہ سن رہیاں نے، میریاں بہناں میریاں ماواں غیرت والیاں ساریاں بیبیاں جدیاں نہیں، اللہ دیاں نیک بندیاں بھی موجود نے، اللہ پاک دیاں نیک برگزیدہ بندیاں عورتاں بھی موجود نے۔ اے اون عورتاں واسطے وے ویکھ لو بازار بھرے نے، نہ جناب اگلے دی حیا نہ اپنی غیرت دا پتہ۔ اور یاد رکھو ایسیاں بیبیاں دے بارے کوئی خیر دی خبر نہیں میرے محمد دی زبان وچوں، نہ اللہ پاک دے قرآن